قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید اليوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی و رضیت لکم الاسلام دینا۔ آج دے دن اساں تواڈے تے دین اسلام نوں پوریاں کر کے اساں اپنی نعمت نوں پوریاں کر دتا ہے۔ برادران اسلام، معزز سامعین حضرات، ہر قسم دیاں حمداں، ثناء، تعریفاں، کبریائیاں اللہ رب العزت واسطے کہ جس مالک نے اپنی رحمت اور اپنے فضل کے ذریعے سانوں مسلمان بنایا، مسلمانوں کے گھر اندر پیدا کیتا اور عقیدے توحید دی دولت دے نال مالا مال کیتا، اور خاص اپنی رحمت اور اپنا فضل فرمایا۔ اج جس طرح جمعے دا دن ہے، لوگ اپنے پیاریاں نوں ملن دے سفراں دے اندر اور کئیاں الجھناں دے اندر مصروف، لیکن اللہ نے خاص رحمت فرمائی کہ سانوں جمعہ ادا کرنے واسطے اپنے گھر دے اندر حاضری دا موقع بخشیا۔ اللہ قبول فرمائے۔ معزز سامعین حضرات، جس وقت اللہ الرحمن نے حضرت آدم علیہ السلام کا انتخاب فرمایا، بڑا مرغوب واقعہ ہے، لیکن میں بالکل ماڑا جہا اشارہ کر کے اپنی اصل بات اس احباب کے سامنے گزارش کرنا چاہنا۔ کچھ ایسیاں باتاں ہو جان کہ جہدے نال ساری آخرت بھی بہتر ہو جائے، ساری دنیا بھی بہتر ہو جائے، کیونکہ شیطان زندگی دے ہر موڑ پہ بندے نوں گمراہ کرن دی کوشش کرتا ہے، لیکن جڑے اللہ والے ہوندے نے وہ اللہ دے نافرمانیاں نہیں کرتے بلکہ رحمان تو دور نہیں ہوتے۔ یا اس طرح سمجھیے، دو بندے کھڑے ہو جان اور دونوں دا آپس اندر موقف الگ الگ ہوئے، یا دکاندار دیکھ لو، دو بندے نے انہاں دونوں نے دکاناں بنا لی ہیں، تے جدوں دونوں دکانداراں دا آپس اندر زور پیندا ہے تے پھر ہر دکاندار ڈسکاؤنٹ دے اندر کوئی نہ کوئی نئی آفر کرتا ہے۔ یا جس طرح نیٹ ورک ہے، جیز جسم میں ٹیلی نار دی کمپنی، یو فون ہے، والا دے مختلف، اور سارے نیٹ ورک والے اپنا سسٹم نوں بدھان واسطے، لوگاں نوں اپنی طرف رغبت دلان واسطے کئی پیکج کرتے ہیں، کئی سہولتاں، تاکہ لوگاں دا رجحان ساڈی طرف ہوئے، ساڈے نال مل جان، ساڈے نیٹ ورک نوں استعمال کرن۔ جس وقت شیطان اللہ دی عدالت دے اندر ناکام ہویا ہے اور اللہ دے ہاں گمراہ ہو کے اللہ دی عدالت چوں نکلے، انہیں بھی ایسے کئی جال دنیا دی اندر بھی چھائے کہ جڑے سانوں ظاہری طور تے بڑے چنگے، بڑے اچھے لگتے ہیں، لیکن وہ اپنے مالک دے، اپنے خالق کو قربان جاواں، اس مالک نے بھی ایسیاں سہولتاں اپنے بندیاں واسطے میسر فرمائیاں کہ اے میرے بندے، فلاں کام کر لی میں جنت دے دیاں گا، فلاں کام کر لی میں رحمت کر دیاں گا، فلاں کام کر لی میں تیرے تے راضی ہو جاواں گا۔ اور اللہ پاک نے قرآن پاک کے اندر اس بات کا اعلان فرمایا۔ اللہ فرماتے ہیں وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا أَنَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ۔ اللہ فرماتے ہیں خوشخبری دے دیو انہاں لوگاں نوں، کیونکہ آفراں
अच्छे अमाल करम दी वजह तो बीवी दा साथ छड़ना पिया ते छड़ देता है। अच्छे अमाल करम दी वजह तो औलाद ने नजरअंदाज कीता ते जुदाई नूं बर्दाश्त कर लिया है। अच्छे अमाल करम दी वजह तो बंदा कहता अंदर गया ते कैद नूं पसंद कर लिया है। अच्छे अमाल करम दी वजह तो मुश्किलात ही मुश्किलात ने यानी अच्छे अमाल अपने दुरुस्त करने वास्ते खीरा छड़नियां पईयां ते छड़ियां ने, हलवे छड़ने पेने ते छड्डे ने, सेब छड़ने पेने ते छड़ दिते ने, अंगूर छड़ने पेने ते छड़ दिते ने, दुनिया दियां हर नेमतां ते हर सहूलतां नूं छड़ दिता है। ते अल्लाह फरमांदे ने अन्ना लहुम जन्नातिन, जिन्ना नेक अमाल कीते सब कुछ नजरअंदाज कर छड़िया है, उन्हां नूं खुद खबरियां ऐलान कर दिओ। कादा ऐलान है? फरमाया जिवें इन्हें अपना घर नहीं वेखिया, खानदान नहीं वेखिया, बरादरी नहीं देखी, अपने बेगाने सज्जन बेली यार दोस्त नहीं देखे, हर चीज नूं नजरअंदाज कीता ते पहला काम की कहांगा? फरमाया अन्ना लहुम जन्नातिन, इन्हूं मैं जन्नत दे अंदर सोना महल अता कर देंगा। क्योंकि पहले नंबर ते बंदा सोचदा है यार भुखियां भी गुजारा हो जाएगा, मुश्किलात अंदर भी वक्त गुजर जाएगा, लेकिन रहन वास्ते अपना सर छुपाने वास्ते छत होनी चाहिए, भावें तखां दी कुल्ली दी क्यों ना होवे, छत जेहड़ी है होनी चाहिए। अल्लाह ने पहले नंबर ते ऐलान कीता जन्नत देंगा, जन्नत दे अंदर महल होणगे। हुण अगले जिवें जिवें मुश्किलात च बंदा मरिया और शैतान दियां सारियां छड़ियां ने, नाल ही अल्लाह सहूलतां दे रहे ने। फरमाया फिर उत्ते मैं इस तरह दियां नेमतां मुयस्सर कर देंगा। अल्लाह जी किवें दियां? फरमाया अन्ना लहुम जन्नातिन तजरी मिन तहतिहल अनहार। दुआ करो अल्लाह साडे नसीबां च कर दे। आमीन कह दो, इतनी आमीन ना तो भावें जन्नत की खुशबू ही ना आए, ऊंची आवाज नाल कहो अल्लाह तेरे मेरे नसीबां च जन्नत कर दे। ते जन्नत भी करे ते जन्नतुल फिरदौस करे। अल्लाह फरमाते ने अन्ना लहुम जन्नातिन, अन्ना लहुम जन्नातिन तजरी मिन तहतिहल अनहार। अल्लाह फरमाते ने इन्हां लोकां वास्ते मैं जन्नत तैयार कीती है, ओदे अंदर नहरां भी चलदियां ने, हुण ओदे अंदर नहरां चलदियां ने, बहारां ने। कुल्लमा रुज़िक़ू मिनहा मिन समरातिन रिज़क़न क़ालू हाज़ल्लज़ी रुज़िक़ना। अल्लाह फरमाते ने फिर उत्थे मैं इन्हां नूं रिज़्क देवांगा। केड़ा रिज़क है? अल्लाहु अकबर, केड़ा रिज़क है? मनो गल याद आई, हज़रत मौलाना हाफ़िज़ अब्दुल्लाह शिबली रहमतुल्लाह अलैह, अल्लाह उन्हां दी कबर ते रहमत फरमाए। आखिया कहते सन कि तो क़यामत दा दिन होना है, मैं अल्लाह दी अगे सवाल करना है, या अल्लाह ओदे कौसर दे उत्ते मैनूं अल्लाह सगीकर दा इंतजाम कर दे, मैं लोकां नूं दसां मैं केले छड्डे क्यों ने, कुल साथियां नूं नजरअंदाज कीता क्यों है कि आका दे हत्थों ओदे कौसर दा जाम नसीब हो जाए। उत्थे मैं लोकां नूं दसना यार इन्हां चीज़ां नूं नजरअंदाज करन दी वजह की है। मुल फिर पै जांदा है, बंदा दुनिया ते किसी दी गल ना कोई मन्ने, अगला बंदा बड़ा परेशान हुंदा है, यार बड़े मान नाल आखे है, बड़े फखर नाल आखे है, बड़ी दिलता नाल आखे है, मेरी गल नूं नजरअंदाज कीता है, फिर बंदा
शैतान है। आका फरमाते ने शैतान पानी के ऊपर अपने तख्त लगा लेंदा है, ओदे सामने सारियां नूं सद लेंदा है, आखदा हां भाई दसो ना मैं तुहाडीआं ड्यूटियां लगाईआं ने कि लोकां नूं रहमान तो दूर करना है, लोकां नूं अच्छे कम्मां तो गाफिल करना है। हां भाई की कीता ही हर शैतान अपना अपना कारनामा पेश करता है, मैं फलां बंदे तो फलां गुनाह कराया है, फलां तो मैं फलां खता कराई है, फलां कोलों फलां गलती कराई है, ते मेरे आका फरमांदे ने उन्हां नूं कहंदा ठीक है पै जा उन्हां ते पुछया ते आखदा मैं बड़ा काम नहीं मैं ते मामूली जिहा काम कीता, की कराया ही की काम करके आया, आख लगा तो चीज़ां मैं उन्हां दी आपस अंदर लड़ाई करा दी है, इस कदर नफरत नूं पैदा कर छड़िया है, उन्हां नूं जुदा जुदा करके रख दिता है, उन्हां नूं अलग करके रख दिता है। आका फरमाते ने लोगों का जुदा करना शैतान नूं इन्ना पसंद आएगा, उठ के ते उन्हूं सीने नाल ला लवेगा, उठ के सीने नाल ला लवेगा। पता चलिया कि शैतान नूं बंदा बड़ा चंगा लगदा है जिहड़ा आपस अंदर नफरतां पैदा करदा है। नफरतां कई शक्लां दियां होंदियां ने, नफरत मियां बीवी दे दरमियान होवे ते फिर भी नफरत है, नफरत औलाद ते मां-पियां दे दरमियान होवे ते फिर भी जुदाई ते जुदाई हुई है, नफरत भाइयां दे दरमियान होवे नफरत ते नफरत है, नफरत बहन ते भाई दे दरमियान होवे ते नफरत है। और मेरे कलमा पढ़ने वाले मुसलमान वीरो अल्लाह दा वास्ता दे के कहांगा जे बहन रिश्ता ना दवे ओदे नाल मरण तो नाम काया कर, शैतान राजी हुंदा है, भाई रिश्ता ना देवे ते मरण तो नाम काया कर, शैतान राजी हुंदा है, शैतान ते चाहंदा ही है वे इस तरह दे हालात बनन ते खानदानां च नफरतां पैदा हो जाना, खानदानां दे अंदर हालात बिगड़न ते लोग रहमान तो दूर हो जाना। आओ जेड़ी बात अर्ज करना चाहना, इधर शैतान नूं ओ बंदा चंगा लगदा है जेड़ा नफरतां करदा है, नेकी दे मामले दे अंदर जेड़ा रुकावटां पेश करके लोगां नूं पिछे हटा दिंदा है। उधर मेरे रहमान दियां फराने मेरे और तुसां दे पीर मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे अल्लाह पाक ने कुरान नाज़िल फरमाया है कि शैतान की तो अल्लाह दी अदालत चों निकले है ना ते अल्लाह दे कोलों इजाजतां मंग रहा है, कादियां इजाजतां पिया मंगदा है, आंदा अल्लाह जी व इन्ना अलैकल लानता इला यौमिद्दीन, अल्लाह ने पहला हुक्म दिता है, फरमाया काला फखरुज मिनहा फ इन्नका रजीम, ऐसा मान निकल जा मेरे दरबार विचों, जन्नत दे विचों नूं कढ दिता जांदा है। व इन्ना अलैकल लानता इला यौमिद्दीन, अल्लाह फरमाते ने तेरे ते मेरी क़यामत तक वास्ते लानतां ही लानतां ने। फिर जदों अल्लाह दी लानत पई है ना फिर शैतान की आंदा है काला रब्बी फानसिरनी इला यौमि युबअसून, आखदा अल्लाह मेरे ते लानतां पै गईयां ने और मैं तेरे
مدینہ منورہ دے اندر جا کے دیتا ہے. مدینہ منورہ دے اندر میرے آقا نے 4 چیزوں کی طرف رغبت دلائی ہے. آپ فرماتے نے یا ایھا الناس، اے لوگوں پہلا کام کیا کرنا ہے؟ آقا فرماتے نے افشوا السلام، فرمایا سلام نو عام کر دے. وہ کئی ایسے بندے دیکھے نے، اگر بندہ وہابی ہے آندا کلام بندہ فضل آتے مشرک ہے، میں ایدے نال نہیں ملنا، یعنی ایدے نال اپنا تعلق قائم نہیں کرنا. جے کوئی بندہ حنفی ہے تے آندا وہابیاں دے متھے نال لگو، سنے نے واقعات اکھی تے نہیں ویکھے. اگر جے کوئی وہابی کسے مسجد نماز ادا کر لیندا، مسجد نو دھوندے ایتھے وہابی نماز پڑھ گیا ہے. میرے ویرو میرے آقا نے کی فرمایا افشوا السلام، آپ فرماندے نے سلام نو عام کر دیو، سلام نو عام کر دیو. انہیں دا معنی کی بنے گا؟ مثال کے طور پہ 2 بندے جا رہے ہیں، ایک دا لقب اہل حدیث ہے، ایک دا لقب اہل سنت بریلوی ہے. تے جدوں بھابی کولوں گزرے حنفی ملے تو نے آکھیا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اے بھابی آن والے تیرے تے میرے والو سلامتی سلامتیاں نے، یعنی میں تینوں پریشان نہیں کراں گا، میری طرفوں تیرے تے سلامتی ہوے. وہابی سندا تے آکھدا ہے وعلیکم السلام، میری طرفوں بھی تینوں خیر ہی خیر ہے، میری طرفوں بھی تیرے تے سلامتیاں ہون ورحمۃ اللہ وبرکاتہ، تیرے تے اللہ دیاں رحمتاں ہون، تیرے تے اللہ دیاں برکتاں ہون. یعنی درس کی ملتا ہے کہ امن والا درس ملتا ہے، سلامتی والا درس ملتا ہے. تے جے کوئی بندہ تعصب والا ہوے یار ہے تے غیر مینوں جواب نہیں دینا، تے میرے ویرو پریشان نہ ہویا کرو، غم زدہ نہ ہویا کرو. میرے آقا فرماتے ہیں بندہ کسے کو سلام آکھدا ہے، اگلا بندہ سلام دا جواب نہیں دیندا، اللہ فرشتے دی ڈیوٹی لاندے نے اس بندے نو سلام دا تو جواب دے دے. اس واسطے اے نہ دیکھو حنفی ہوے پھر بھی دیوبندی ہے پھر بھی یا اللہ دی سو تسی سارے تے سلام آکھیا کرو، کیونکہ ساڈی طرفوں اللہ دی قسم ہے خیر دی نہیں اور محبت دی درس ملے گا. اگر تجربہ کرنا میں کئی دفعہ انج ہویا ہے، مسجد اہل حدیث دی ہوے بندہ آیا مسجد دے اندر نماز پڑھن واسطے، ایتھے ہی نہیں کئی جگہ تے حالات میرے نال بھی پیش آئے نے. نماز پڑھان لگے انج صف بن گئی ہے، ایک بندہ کے نکلیا ویکھیا تے میں دوری تکبیر پڑھاں گا، مولوی کیویں ٹپدا اللہ جاندا، اسی نہیں تے ٹپدے، اسی نہیں تے لشٹ دے، اسی نہیں تے بلا وجہ رکعتاں پیش کر دے. بندہ کے نکلیا موقع تے اقامت شروع کر دیتی ہے. اللہ میرے پیغمبر دی تعلیم کی ہے اذان کاری ہے تے اقامت بھی کاری ہونی چاہیے، اذان توڑی ہے تے اقامت بھی توڑی ہونی چاہیے. حدیثاں تو بعد واسطے وے اگر جے کوئی بندہ کہہ دیندا ہے، اگر جے کوئی بندہ آکھ دیندا ہے توڑی تکبیر آ کے اسی کدی اونوں مسجدوں باہر نہیں دے کڈیا، کدی اودے نال شدت اختیار نہیں کیتی، اودے نال کدی شدت اختیار نہیں کیتی. اگر اج دے علم اندر اے توڑی اقامت جم کے نماز پڑھے گا پیغمبر دی حدیث دا مطالعہ کرے گا، شاید اینو حقیقت آگاہ ہو جائے تے حقیقت دا پتہ چل جائے. میں کہنا اسی فجر دی نماز پڑھائیے مگر پیچھے دیوبندی جہان بھی کھڑا ہے، اونچی آواز نال آمین نہ آکھے، اساں کدے غصہ ہی نہیں کیتا، اساں کدے اونوں غلط نہیں آکھیا. تے ہور کی معاملہ ہے کہ مسجد تے ٹر جائیے رائے جاندے ہم مسجد اندر کتے نماز پڑھیے ہے تے رب دا کریے، اگر تے پیچھے اونچی آواز نال آمین کہہ دتی ہے اللہ اکبر تے کل پہ جانا کیڑا سور ہے کنے آمین کیا. پاک پتن دے علاقے دی اندر ایک بندہ بیچارہ پاپڑ ویچدا سی، بالکل مارا جیا بندہ مسجد دے اندر ویچدے کپے اندر گیا. شام دی نماز دا ٹائم ہو جاندا ہے، نماز پڑھی، نماز دے اندر جدوں والصالین امام نے آکھیا ہے تے اس بندے دی عادت بنی سی اونچی آواز نال آمین کہہ دیندا ہے. جدوں اونچی آواز نال آمین آکھیا سلام پھیر کے کوئی لفظ اذکار والا سلام تو نہیں بولیا، اللہ دیاں حمداں ثناواں دے الفاظ نہیں
بچے نو ملتا ہے السلام علیکم میں قربان جاوا صحابہ دے عمل تو صحابہ کردے نے اسی جا رہے ہوندے رستے دے اندر کوئی درخت یا پتھر آ جاندا اسی آپس تو جدا ہوندے پھر آپس اندر ملدے تے ایک دوسرے نو سلام آندے ادا فائدہ کی ہے مسلم دے احمد دے اندر حضرت انس تو روایت آندی ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دا پروانہ صحابی ہے عرض کردا آقا جی میرے آقا علیہ الصلوۃ والسلام دا فرمان
على نفسه فأولئك هم المفلحون۔ پیغمبر کے صحابہ دے بارے اللہ نے قرآن اندر اعلان فرمایا ہے، یا میرے نبی دے صحابہ جڑے قدم قدم تے غریباں دا خیال کرنے والے ایک دوسرے دیاں دعوتاں کر، بڑا مشہور ایک واقعہ ہے سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ، انہاں کے دونوں شہزادے لگتے جگر، ایک دا نام پیارے حسن ہے، ایک دا نام حسین ہے، میرے پیغمبر دے پھول نے، میرے پیغمبر دے پھول نے، جنہاں کو میرے آقا خوشبو حاصل کیتا کرتے، خوشبو عام خوشبو نہیں، خوشبو بندہ کیویں سمجھدا ہے، اپنی اولاد کو بھی بندہ محسوس کردا ہے، او دے نیک اعمال دی شکل اندر چنگے کام تو بندہ پہچانیا جاتا ہے۔ میرے پیغمبر دے دو شہزادے اور سیدنا علی دے دونوں بیٹے نے، آقا دے دونوں نواسے بیمار ہو جاندے نے، تے مینوں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے گھر والیاں نے، سیدنا علی المرتضیٰ نے تے حضرت فاطمہ الزہرا نے نظر منی ہے، آکھن لگے کہ جے اللہ ساڈے پتراں نوں سیر دے دتی اسی شکرانے دے طور تے روزے رکھاں گے۔ پتہ چلیا بندے تے دکھ آئے، پریشانی آئے، نظر مننی جائز ہے، پر نظر وہ مننی چاہیے جدی شریعت اجازت ہے، اور نظر منن دی اجازت تے مل گئی ہے۔ ساڈیاں نظراں کی نے اہل بیت دیاں نظراں کی، اسی سارا سال رٹ لانے ہاں، او فلانا رہ گیا جی میں اہل بیت نوں نہیں منیا، فلاں فلاں فلاں، وہ انہاں چیزاں نال نہیں دیکھی دا انسان دے عمل اندر دیکھی دے دی اندر کیا اہل بیت دے عمل ہے نہیں یا نہیں۔ اور مثال دے طور پر میں دعویٰ کرا اہل بیت نال محبت ہے، پیار ہے، نظر مننا کہ میرا فلاں کام حل ہو گیا، میں سیون جاواں گا تے ننگے پیری جاواں گا، ہے تے بھی نظر ہے، لاہور علی حجویری دے مزار تے جاواں گا ننگے پیری جاواں گا، نظر ہے تے نہیں۔ دیکھ لو شیطان کس قدر حقیقت کو کھیڑ کے رکھ دے، یہی گل جو نے کہی سی، اللہ میں تیرے بندیاں نوں کھیڑ کے رکھ دیاں گا، اے نظر مننی ہے تے چنگی منیا کر، من لے نظر، اللہ میرا فلاں کام اڑ گیا ہے، فلاں کام بچ گیا ہے، میں تیرے محبوب دے ایک تصویر ضرور دی پڑھاں گا، ایک تصویر ضرور دی پڑھاں گا، اگر اللہ تو میرے تے خیر کر چھڑی میں 100 نفر پڑھاں گا، میں 50 نفر پڑھاں گا، میں 20 نفر پڑھاں گا، اگر اللہ دے خیر کر دیتی میں 3 روزے رکھاں گا، 5 رکھاں گا، 7 رکھاں گا، نظر منو پر اچھی نظر منیا کرو، اللہ اکبر اللہ اکبر، دیکھ لو نظر من لئیے، اللہ پاک نے رحمتہ فرما دیتیاں نے، اللہ نے سے دیتی ہے تو ہم روزے رکھے نے، تے ادھر سوالی آ گیا ہے، آ کے دروازہ کھڑکایا ہے، اے جی میں غریب ہاں یعنی غلام ہاں، تے کھانا افطاری دے وقت چکے ہیں تے انہوں دے دیتے ہیں، آپ پانی نال افطار کر لاگے، اگلے دن مسکین آ گیا ہے، یتیم آ گیا ہے، تے انہاں دیاں عطاواں اللہ نوں انیاں پیاریاں لگیاں ہیں، اللہ فرماندے نے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِینًا وَیَتِیمًا وَأَسِیرًا إِنَّمَا نُطْعِمُکُمْ لِوَجْهِ اللَّهِ۔ اللہ نے قرآن اندر ذکر خیر فرمایا ہے، انہاں دعوت یعنی محبت کا حق ادا کر چھڑیا ہے، میرے آقا فرماتے ہیں کہ دوسرے دیاں دعوتاں کرنے والے دعوت کریا کرو آپس دے اندر، جویں ایک بڑی مشہور روایت ہے پیغمبر دے صحابی حضرت طلحہ نے دعوت کیتی رضی اللہ تعالی عنہ، دعوت کیتی ہے، دیوا بجا دیتا، آپ نہیں کھاتا، منہ ہلایا تے دوسرے نوں کھلا دیتا ہے، اے اداواں اللہ نوں بڑیاں پیاریاں نے، سمجھنا میرا چھوائی میرے تو ناراض ہو رہا ہے، اب خوشی دا موقع ہے دعوت کر لے نفرت مک جائے گی، بھائی تیرے تو ناراض ہو رہا ہے وہی دعوت کر لے نفرت مک جائے گی، ماں تیرے میں رس پئی ہے آخنا ماں عید دا دن ہے، ابا جی عید دا دن نے، عید والیاں خوشی دیاں کڑیاں نے، آج ہونا 2 لقمے جے ساڈے کولوں کھا لو، ساری زندگی کھلایا جے ہن بھی آپ پکا کے کھیل کھا رہے ہو، اج سانوں موقع دو اسی تانوں خود پکا کے دئیے، تانوں خود شربت تے پانی تے بوتلاں پیش کریے، آقا فرماندے نے وَأَطْعِمُوا الطَّعَامَ، آقا فرماندے نے کہ جڑے لوگ دعوت کرنے والے نے واسل
واصل الارحام، تیسرے نمبر پہ میرے آقا فرماتے ہیں صلہ رحمی کرنے والے، صلہ رحمی کرنے والے، اللہ اکبر، صلہ رحمی کرنے والے، نرم ہونے والے، نرمی اختیار کرنے والے اللہ نو بڑے پسند نے۔ میں قربان جاواں میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، اور میرے کلمہ پڑھنے والے مسلمان ویرو، میں پیغمبر دی حدیث سنا لگا، اللہ دی قسم کے دنیا تے رہندیاں بندہ اپنے پتر تو بھی دکھی ہو کے ناراض ہو جاندا ہے، بھائی تو ناراض ہو جاندا ہے، ہمسایہ تو ناراض ہو کے علیحدگی اختیار کر لیندا ہے۔ یارو نمازاں پڑھنے اللہ نو یاد کرنے قرآن دیاں تلاوتاں کری دیاں نے، ذو الحجہ دا عشرہ آیا، جس حد تک ہویا عبادت کر کے مالک نو مناون دیاں کوششاں کیتیاں اور قربانی دے جانور لے کے اللہ دے رستے دے اندر سبا کیتے نے کہ رحمان دا قرب مل جائے، رحمان دے بندہ قریب ہو جائے۔ او یارو اج بندہ کروں نکلدا ہے نوجوان ماں آکھدی ہے پتراں رک جا، کئی ایسیاں ماواں نے ایتل کرسیاں پڑھ کے اپنے بچیاں تے پھونک دیاں نے، میرا پتر چوراں تو بچ جائے، میرا بیٹا ڈکیتاں تو بچ جائے، میرا بچہ لوکاں دیاں گولیاں تو بچ جائے، میرا لال جیڑا دنیا دیاں مشکلات ہاسیاں تو بچ جائے۔ اور میرے کلمہ پڑھنے والے مسلمان ویرو، میرا ایمان ہے اللہ دی قسم اٹھا کے آنا، پیغمبر دی حدیث تے اتنا ایمان ہے، جیڑا بندہ صلہ رحمی نو پسند کرنے والا ہے، یعنی غریباں نال اپنے پیاریاں نال پیار کردا ہے، بزرگاں دی عزت کردا ہے، انہاں جھڑکیاں تے نظر انداز کر کے انہاں نو سینے لا لیندا ہے، انہاں دیاں خدمتاں کردا ہے، او بندہ کدے بھی جوانی دی عمر اندر دنیا تو جائے گا ہی نہیں، جوانی دی عمر اندر او بندہ دنیا تو نہیں جائے گا۔ تسی کہو گے حضرت جی کس طرح؟ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے، آپ فرماندے نے جیڑا بندہ کسے بزرگ دی عزت کرنے والا ہے، انہاں نال صلہ رحمیاں کرنے والا ہے، اپنے تو بڑیاں دا احترام کرنے والا ہے، انہاں دی عزت کرنے والا ہے، آقا فرماندے نے اونی دیر تک انہوں موت نہیں آئے گی جنی دیر تک اللہ ایسے بندے پیدا نہیں کرے گا جڑے وہ دی عزت کرنا، جڑے وہ دا احترام کرنا، اور جڑی لوگ نے پیدا ہونے والے وہ دی اولاد دی شکل اندر بھی ہو سکتے ہیں، ہمسایاں دے روپ اندر بھی ہو سکتے ہیں، محلے دے کسے فرد دی شکل اندر بھی ہو سکتے ہیں۔ آقا فرماندے نے واصل الارحام، آپ فرماندے نے صلہ رحمیاں کرنے والے، اور یارو اونچا نیواں ہر بندے تو بولیا جاندا ہے۔ اج اسی رب دے گھر اندر آئے ہاں، اللہ دی قسم علم نہیں کہ گھر بھی واپس جانا تے نہیں جانا، اج رب دے گھر اندر بیٹھ کے اپنی دلاں تے زباناں نو صاف کر لئیے، کر دے انشاءاللہ۔ ذہن بناؤ، کوشش کرو کسی دے بارے جدوں بھی بولو چنگا بول ہی بولو، نکلے زبان تو چنگے بول، اگلے دے کنی پہ جان گے، کل جدو دنیا تو جانا ہے وہ بھی بندہ تمہانوں اچھی الفاظ اندر یاد رکھیا کرے گا۔ آقا فرماندے نے واصل الارحام، شیطان جیڑا انہیں کہ بھی بس کٹیا نہ بہنا فلاں موقع تے تیرے وہ کام نہیں آیا، تو کیوں ایدے تیرے ہم کرنا، چودھری ہو کے مالدار ہو کے صاحب حیثیت ہو کے ایدے تے کیوں رحم کرنا، انہاں دا تے حال ہی غریب آتا ہے وے، انہاں دا جے ساتھ تک ہوندا ظلم کر لو، زیادتی کر لو۔ آقا فرماندے نے صلہ رحمی کرنے والا اے بھی بندہ رحمان بڑا آفر اللہ دی طرفوں۔ آقا علیہ الصلوۃ والسلام بیان کر رہے ہیں چوتھی گل کیڑی ہے، اللہ دے نبی فرماندے نے وصلوا باللیل والناس نیام، وصلوا باللیل والناس نیام۔ اللہ فرماندے نے چوتھا، اللہ دے نبی فرماندے نے چوتھا عمل ہوے کہ جیڑا بندہ جدو سارے سو جاندے نے تے رات دیاں تاریخیاں نے سارے سو جاندے نے تے او ایمان والا بندہ اودا جیڑا اودی کان جیڑی ہے پچھلی رات اپنے بستر تے نہیں لگدی، حالت طبیعت کی ہے، قرآن نے نقشہ کھینچی ہے۔ اللہ فرماندے نے قل آمنوا بہ او لا تؤمنوا ان الذین اوتوا العلم من قبلہ اذا یتلی علیہم یخرون للعظیم
للأذقان سجدا ويقولون سبحان ربنا إن كان وعد ربنا لمفعولا ويخرون للأذقان يبكون ويزيدهم خشوعا قل ادعوا الله أو ادعوا الرحمن أيما تدعوا فله الأسماء الحسنى ولا تجهر بصلاتك ولا تخافت بها وابتغ بين ذلك سبيلا. فرمایا جڑے بندے اللہ کو ڈر گئے نے انہاں دیاں راتاں چوریاں دے اندر نہیں گزردیاں انہاں دیاں راتیاں تاریخیاں کسے دی غیبت تے چغلی دے اندر نہیں گزردیاں انہاں دیاں راتاں جھیڑیاں نے فحاشی عیاشی دے اندر نہیں گزردیاں بلکہ انہاں دیاں راتاں گزردیاں نے تے مسئلیاں تے گزردیاں نے. اس حالت دے اندر ہاتھ چکے نے اپنے ہاتھ اٹھا لیندا اللہ اکبر یعنی مالکا دیکھ لے میں اپنے ہاتھ کھڑے کر کے آخنا میں کسے کاسے جوگا نہیں مالکا کسے کھاتے جوگا ہی نہیں اور کہ میں اپنے ہاتھ ہی چوک لینی ہاتھ چوک کے اپنے ہاتھ بھگ لیندا ہے پھر آخدا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم. اللہ کو یاد کرتا کرتا میرا کوئے پہ جاؤں ہے اور جنہ چوکدا جاؤں ہے انہا اللہ دا نام بلند کرتا جاؤں ہے اللہ کرم ہے سبحان ربی العظیم سبحان ربی العظیم. اللہ دیگا تسبیحات کہیں جا رہے ہیں جمیں جمیں چوکدا جا رہے ہیں اور مالک دی کبریائی بلند کرتا جا رہے ہیں اور قوموں اٹھیا دے سجدے پہ گئے ہیں ہم دے سبحان ربی العالی. دعا کرو اللہ عمد دی توفیق عطا فرمائے. سبحان ربی العالی جنہ گر گیا یعنی ہم سجدے سے حالت آ گئی ہے کفیر کی ہے مالکا ہوتے میں پیری پہ گیا ہونی میرے تے خیر کر دے سجدے اندر بندہ کہ جدو سجدے جب پہندا ہے رو پہندا ہے کانٹول پہندی ہے آقا فرماندے نے اللہ آسمان تے مسکرا پہندے نے اللہ آسمان تے ہس پہندے نے ادھر میرے آقا نے کی فرمایا ہے وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ. فرمایا اے چار کم کرنے دے شیطان کی آمد ہے ستا رہے خیر تہجد بھی گئی فجر آئی فجر بھی گئی اپنے کام دا تے بڑا پتہ میں 7 بجے ڈیوٹی تے جانا ہے لارم 7 بجے دلا رہے فجر دی پرواہ نہیں میرے میرو عمل کس طرح دے کنے کو اللہ نے آقا فرماندے نے جڑا بندہ ہے چار کام کرتا ہے اور جڑا بندہ سلام نو عام کرتا ہے اور بندہ تعبدہ کرتا ہے اور سینہ رحمی کرنے والا ہے اور تہجد دیا نمازاں ادا کرنے والا ہے آقا فرماندے نے چارے کام اللہ کو اینے پیارے لگدے نے اللہ معاف کر کے جنت کا داخلہ عطا کر دیتا ہے. دیکھو میرے مالک دی آفر شیطان دی آفر کی ہے نیند پوری کر لے رحمان اندہ اٹھ لے اٹھ کے مینوں یاد کر میں تینوں جنت عطا کرا. اللہ کو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے. واقول قولی ھذا سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ.